تے بہوٹی نویں کتاب میری دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او بہوٹی نویں سبحان اللہ۔ کتاب میری دی، جوبن بخش سنگھاریں، پاک نظر دے ویکھن والے، ندی عشق دی تاریں۔ جے کوئی میلی اکھیں ویکھے، عیب تگانے لاوے، عدل تیرے تھیں اوہ وی کجھ سزائیں پاوے۔ منہ نکا تے گل وڈیری، نہ کر مت کوئی ایسے، اعظم مالک حنبل شافعی ایہہ مسئلے نہیں دسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کلر کول زمین نکاری، آئی وانگ خراباں، اک بھیکڑ پال نہ سکدی، لائق قد گلاباں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنڈے سخت گلاباں والے، دوروں ویکھ نہ ڈریے، چوباں جھلیے رت چوائیے، جھول پھلیں تد بھریے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا فرمائی سی تے میں کہیا جناب کوں سلام کر دیواں، میں اوہدا پڑھنا۔ میں بیٹھے بیٹھے۔ سید پاک نے۔ ہن وی دعا، ہن وی۔ ایہہ جناب سرکار دے عاشق۔ ہاں، میں سمجھ گیا۔ عمر سر 1985 چوں مینوں راجہ اکرم صاحب بڑی معاف کچھ بھیجیا سی۔ اچھا۔ ورنہ میں عام جیہا بندہ، میں اتھے ساری مشرق مشرق رہندی، میں اپنی سٹوری سنان لگا کہ اگلے دن میں حافظ زبیر صاحب نے آنا، راجہ صاحب تساں دی کوئی کمال نہیں، ایہہ بلانے تسی آؤ۔ ہاں، بے شک، بے شک۔ میں اتھے منڈے چ رہیا، مشرق مشرق میں پیٹیاں بنائی سی۔ جی۔ کوئی 6 مہینے، اک دیہاڑا میں دربار شریف نہ آیا، مطلب میں کہیا کہ آوے۔